قديرا حيا قيوما سميعا بصيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله العظيم حسن و حسین جنتی سارا گھرانہ حسن و حسین جنتی سارا گھرانہ منکر علی رسول دے دوزخ دے وچ ہے جانا حسن و حسین جنتی سارا گھرانہ زہرا دی گودی اندر پرورش جنہاں نے پائی حیدر دے دل دے جانے ساری خدائی صدیق موڈے چایا دیکھو سونا یارانہ حسن و حسین جنتی سارا گھرانہ حسن و حسین کھیڈن آقا بنے سواری صحابہ تے اہل بیت دی پکی تا سچی یاری ہر ویل پڑھ دے رہین دے قرآن دا ترانہ حسن و حسین جنتی سارا گھرانہ ہر قسم دی حمد و ثنا انگنت لا تعداد درود و سلام میرے اور تھوڑے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہون میرے دوستوں بھائیوں بزرگوں پردے دے اندر بیٹھ کے سننے والی میری عزت دلائے کماؤں بہنوں اللہ مالک دا بے حد شکر ہے جس مالک نے سانو دنیا دی بھیڑن دا نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر آن دی توفیق عطا فرمائے انشاءاللہ میں مختصر وقت دے اندر شان اہل بیت دے اندرو جس ہستی دا ذکر کرانگا انہاں دا نام ہے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دے بدن دے اندرو اللہ تعالی نے 4 بیٹیاں نصیب فرمائیاں پہلی بیٹی دا نام سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ پھر سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہ پھر سیدہ زینب رضی اللہ تعالی عنہ اور پھر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ اور بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں تینے دیاں بڑیاں شان والیاں بڑیاں عظمتاں والیاں پر میرے پیغمبر فاطمہ دے چھوٹے ہون دی وجہ تو میرے پیغمبر اپنی بیٹی نال بے حد پیار اور محبت کر دے سن انشاءاللہ صرف مختصر وقت دے اندر میں تو آڈے سامنے 2 حدیثاں بیان کروں گا اللہ پاک سانو سنا کے اندے تے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرن والے آمینہ دلال نال محبت کرن والے دیوالیاں پروالیاں توجہ کرنا کون سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے اندر میرے نبی فرمان دینے
فاطمہ میں محمد دے دل دا ٹکڑا ہے، میں فاطمہ محمد دے جگر دا ٹکڑا ہے، جن نے فاطمہ نو دکھی کیتا گویا محمد رسول اللہ نو دکھی کیتا، جن نے فاطمہ نو راضی کیتا گویا میں محمد رسول اللہ نو راضی کیتا۔ پہلی حدیث مبارکہ جی میں میرے پیغمبر اپنی بیٹی نال پیار کر دے سن، میں سیدہ فاطمہ بھی پیار کریا کر دیا سن۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، حدیث صحیح المسلم دے اندر موجود ہے، حضرت عبداللہ بن مسعود بیان کر دینے، ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر بیت اللہ اندر نماز پڑھ رہے نے، اے ابو جہل بھی بیٹھا ہے، ابو جہل دے ساتھی بھی بیٹھے نے۔ ابو جہل نے آکھیا کون ہے جڑا فلاں قبیلے دے اندروں اوجری لیا کے آئے گا تے محمد رسول اللہ تے سٹے گا۔ ایک بعد وقت اٹھیا انہیں آکھیا میں اوجری لے کے آواں گا، میں محمد رسول اللہ تے سٹاں گا۔ اے چلدیا چلدا اوجری لے کے آئے، میرے پیغمبر سجدے دی حالت دے اندر نے، اس بعد وقت نے میرے پیغمبر تے اوجری سٹیے۔ نبی پاک اٹھنا چاہندے نے پر امام کے نام کو اٹھیا نہیں جاندا، میرے پیغمبر نے اور سجدہ لمبا کر دیتا۔ حضرت عبداللہ چھوٹی جی عمر دے اندر نے این کر کے ویکھے آوے تے ویکھ کے دوڑ دیاں میرے پیغمبر دے گھر اندر آ گئے۔ آکھیا نی فاطمہ مکے والے تیرے بابا تے ظلم پیا کر دینے، نی فاطمہ مکے والے تیرے بابا تے زیادیاں پیا کر دینے۔ سیدہ فاطمہ نے سنیا، دوڑ دیاں این کر کے اپنے بابا دے قریب آ گئیاں تے این کر کے اوجری چانا چاندیاں نے پر اوجری چوک نہیں سکدیاں۔ نی فاطمہ تیرے کول اوجری دا وزن زیادہ وے، تیرے کول طاقتاں تھوڑیاں نے۔ سیدہ فاطمہ نے سوچیا ہوئے گا آج میرا ویر ہوندا میرے قریب ہوندا تے سیدہ فاطمہ اوجری چاندیاں نے پر اوجری دا وزن زیادہ ہے تے سیدہ فاطمہ نے بردعا کیتی ہے اللہ سونیا جنہ میرے بابا نو دکھی کیتا ہے، اللہ سونیا جنہ میرے بابا نو پریشان کیتا ہے، اللہ انہاں نو تباہ برباد فرما دے۔ پھر اللہ تعالیٰ نے انج کر کے تباہ برباد فرمایا وے بدر دے مقام دے اندر جنہ میرے مصطفیٰ نو ستایا اللہ نے سارے نو تباہ برباد فرما دیتا۔ جنہ نے میرے مصطفیٰ نو ستایا اللہ پاک نے سارے نو تباہ برباد فرما دیتا۔ آخری بات میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرن والے آمینہ دلال محبت کرن والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، ایک کیڑا گھرانہ ہے اہل بیت دا گھرانہ، توجہ کرنا۔ جدو حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار دے نال شادی ہوئی ہے نا، میں تے انج کرنا ماں جڑا بچیاں دے اندروں سب تو پہلے سلام قبول کرے انہوں جناب جی علی حیدر کرار آندے نے، جڑا مدینے دا رائی بن جائے انہوں جناب جی علی حیدر کرار آندے نے، جڑا میرے مصطفیٰ دی کملی لے کے لیٹے انہوں جناب جی علی حیدر کرار آندے نے، جڑا مسجد نبوی تعمیر کرائے انہوں جناب جی علی حیدر کرار آندے نے، جڑا سیدہ زینب دا بابا کہلائے انہوں جناب جی علی حیدر کرار آندے نے، جڑا حضرت حسن دا بابا کہلائے انہوں جناب جی علی حیدر کرار آندے نے۔ میرے پیغمبر نو تیز بخار ہو جائے جڑا جناب جی میرے پیغمبر دے قدم دبائے انہوں جناب جی علی حیدر کرار آندے نے، جنہ دے بارے اندر میرے نبی فرما دینے علی تو دنیا اندر بھی میرا ویر تے قیامت والے دن بھی میرا ویر ہوئے گا انہوں جناب جی علی حیدر کرار آندے نے، جنہ دے بارے اندر میرے نبی فرما دینے کل میں چنڈا انہوں دیاں گا جندے تے اللہ بھی راضی ہوئے گا، جندے تے میں محمد بھی راضی ہوواں گا انہوں علی حیدر کرار آندے نے۔ جڑا حضرت عثمان دے دور دے اندر چیف جسٹر بن جائے انہوں جناب جی علی حیدر کرار آندے نے، جڑا حضرت عثمان تو بعد امیر المومنین کہلائے انہوں جناب جی علی حیدر کرار آندے نے، جڑا حضرت عثمان دی شہادت تو بعد امیر المومنین کہلائے انہوں جناب جی علی حیدر کرار آندے نے، جڑا شہید ہو کے رب دی جنت دا مہمان بن جائے انہوں جناب جی علی حیدر کرار آندے نے۔ حضرت علی المرتضی شیر خدا حیدر کا رضی اللہ تعالی عنہ، سارے کہہ دو رضی اللہ تعالی۔ حیدر کرار سونا آقا دا یار سونا، حیدر کرار سونا آقا دا یار سونا، ہر جنگ دشا
सोना आका दा यार सोना शेरे जरार सोना आका दे घर दे अंदर बचपन जेड़ा गुजारे सोने नबी दे सारे समझे जेड़ा इशारे बिस्तर नबी ते लेटे बिस्तर नबी ते लेटे हैदर करार सोना आका दा यार सोना शेरे जरार सोना।